محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی چھوڑ دیجئے انہاں لوگانو کوئی فائدہ نہیں تقریر کرندہ کوئی فائدہ نہیں واز کرندہ کوئی فائدہ نہیں نصیحت کرندہ کوئی فائدہ نہیں انہاں تے قرآن دیاں آیتاں پڑھندہ انہاں لوگاں دے دل سخت ہو گئے کیڑے لوگ اتخذوا دینہم لعبا ولہوا جنہ لوگاں نے اللہ دے دین تماشا بنایا اللہ دے دین مذاق بنایا اللہ دے دین کھلونا بنایا رحیم یار خام دے غیور مسلمانوں بڑی معذرت دے نال اس وقت نیٹ دے اتے سب تو زیادہ اگر مذاق اڑایا جا رہا ہے تے دین اسلام دا اڑایا جا رہا ہے اور اس تو زیادہ معذرت دے نال اس وقت نیٹ تے سب تو زیادہ اگر دین اسلام دا مذاق اڑا رہے نے تے خود مسلمان اڑا رہے نے میرا ٹک ٹاک چینل معروف ہو جائے میرے سبسکرائبر بڑھ جان میرے ویور ود جان میرے لائکر بڑھ جان میرا واچ ٹائم بڑھ جائے لوگ نیٹ تے مشہور ہون دے چکران دے اندر اسلام دا مذاق اڑا رہے نے اللہ دے دین دے مذاق دیاں ویڈیوز بنا کے نیٹ تے دے رہے نے ایک ویڈیو نیٹ تے موجود ہے ایک بندہ امام بن کے اگے کھڑا ہے چار بندے مقتدی بن کے پیچھے کھڑے نے ایویں نماز نہیں ویسی نماز دی نقل کر رہے نے امام صاحب سجدے دے اندر جاندے نے انہاں چاراں بندیاں دے وچوں ایک بندہ امام صاحب نال بدتمیزی کردا ہے حالت سجدہ دے اندر امام صاحب سجدے اٹھدے نے جُتی اٹھا کے سارے نو کٹن لگ جاندے نے مارن لگ جاندے نے اے باقاعدہ نیٹ تے ویڈیو موجود ہے بنان والا مسلمان ویکھن والا مسلمان نیٹ تے چڑھان والا مسلمان شیئر کرن والا مسلمان ایک اور ویڈیو نیٹ تے موجود ہے ایک بندہ ہاتھ اٹھا کے دعا کردہ پہ ہے اور دعا دے الفاظ فنی فنی بولدا ہے دعا دے الفاظ مزاحیہ بولدا ہے دعا دے الفاظ تروڑ مروڑ کے مذاق دے جملے بولدا ہے خود بھی ہسدا ہے اور باقی بندے بھی آمین کہن دی جگہ تے ہسی جاندے نے دند کڈی جاندے نے ویکھن والا مسلمان بنان والا مسلمان نیٹ تے چڑھان والا مسلمان شیر کرن والا مسلمان فرمایا وَذَرِ الَّذِينَ اتَّخَذُوا دِينَهُمْ لَعِبًا وَلَهْوًا چھوڑ میرے پیغمبر انہاں لوگانو انہاں نہیں سمجھنا انہاں حق دے رستے تے نہیں آنا انہاں لوگاں دے اتے تواڈیاں بازاں اثر نہیں کر سکدیاں کیوں انہاں لوگاں دے دل سخت ہو چکے نے ایک بندہ تے نیٹ تے باقاعدہ مشہور ہے انہوں پوچھیا جائے تیرا نام کیے وہ پہلے اپنا نام دس دے پھر کہندا جی میں رن مرید ہاں میرا ابا بھی رن مرید ہے میرا پتر بھی رن مرید ہے رن مریدی سانو ورثے وچ ملی ہے ایک بدبخت جدا بھی ہے او دے کولوں پوچھیا جائے تو کہندا ماواں ٹھنڈیاں چھاواں نہیں بیگماں ٹھنڈیاں چھاواں نے ماواں دے پیراں تھلے جنت نہیں بیویاں دے پیراں تھلے جنت ہے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے او میں نو دسو میں ناروے والیاں نو روواں کہ انہاں نو روواں
اور مینو دسو میں ڈنمارک والوں رواں کہ انہاں نوں رواں؟ اور مینو دسو میں انہاں نوں سمجھاواں کہ انہاں نوں سمجھاواں؟ میں انہاں نوں گستاخ آکھاں کہ انہاں نوں آکھاں؟ کنوں آکھاں؟ ہائے ہائے ہائے، جیڑا جڈی وڈی کھچ مارے پویں جڈا وڈا مرضی مولوی ہوئے، اسی کہنے ہیں بندہ ہی ہے۔ قوم کدھر جا رہی؟